ملک دی فضا دے وچ اینا تناؤ ہے نا کہ بس اوہ جیویں کہندے نا کہ دھون چ سریا آیا پیا، اوہ چلدا پیا۔ اک بے یقینی دی صورتحال ہے۔ سیاسی محاذ آرائی واضح طور تے محسوس کیتی جا رہی ہے۔ اک پاسے احتجاج ہے، الزامات نیں، سخت بیانات نیں تے دوجے پاسے مفاہمت ہے، مکالمے ہے، جمہوری عمل نوں بحال کرن دیاں گلاں نیں۔ ایداں دے حالات دے وچ اک واری فیر زبان زد عام ہے کہ کی پاکستان دی سیاست تصادم دے راہ تے ٹر پئی یا مفاہمت تے ڈائیلاگ دا جیہڑا بوہا ہے، اوہنوں کھڑکاوے گی اور واقعی اوہ کھلن والا ہے۔ گزشتہ کچھ دناں توں سیاسی منظرنامے دے وچ اک اہم موڑ آیا ہے، جدوں تحریک تحفظ آئین پاکستان دے سربراہ محمود خان اچکزئی نے کھل کے جمہوری ڈائیلاگ دی حمایت کیتی ہے۔ انہاں نے آکھیا کہ جی ساڈے گوڈے گٹے جواب دے گئے ہے، گل بات کر لو، اسیں نس بھج نہیں سکدے۔ انہاں نے اپنے خطاب دے وچ واضح الفاظ دے وچ آکھیا کہ اپوزیشن جماعتاں مذاکرات واسطے مکمل طور تے تیار نیں۔ محمود خان اچکزئی دا کہنا ہے کہ ہن وقت آ گیا ہے کہ سیاسی قوتاں اک دوجے نوں معاف کرن، اپنیاں تلخیاں بھلا دین اور اگے ودھن دا کوئی راستہ کڈھن۔ اچھا، انہاں دے بقول اسیں معاف کرن نوں تیار ہاں، اسیں مفاہمت چاہنے ہاں اور چاہنے ہاں کہ ملک سیاسی استحکام دی طرف ودھے۔ انہاں دا ایہہ بیان اس طرح دے وقت وچ سامنے آیا جدوں سیاسی درجہ حرارت مسلسل ودھدا جا رہیا سی اور سڑکاں توں پارلیمنٹ تک شدید کشیدگی دکھائی دے رہی سی۔ اسی سلسلے دے وچ پاکستان تحریک انصاف دے جیہڑے رہنما نیں جنید اکبر، انہاں دی نسبتاً معتدل اور مصالحتی لہجہ وی اختیار کیتا گیا۔ انہاں دا کہنا ہے کہ اگر ملک نوں اگے ودھنا ہے تے فیر نویں شروعات ناگزیر ہے۔ جنید اکبر نے تجویز دتی ہے کہ ساریاں سیاسی قوتاں مل کے بہن گیاں اور اک دوجے دی گل وی سنن گیاں اور ماضی دیاں غلطیاں توں وی سکھن گیاں۔ انہاں دے بقول اسیں اپنی اصلاح واسطے تیار ہاں اور دوجیاں نوں وی ایہی موقع دینا چاہنے ہاں۔ اچھا، انہاں دا ایہہ بیان اس تاثر نوں مزید تیز کردا ہے کہ پی ٹی I دے اندر وی اک ایسا طبقہ جیہڑا نا اوہ ہیگا ہے، جیہڑا کہ سیاسی ڈیڈ لاک نوں مذاکرات دے ذریعے حل کرن دا حامی ہے۔ لیکن اسی جماعت دے اندر اک بالکل مختلف تے سخت موقف وی سامنے آندا ہے۔ بانی چیئرمین پاکستان تحریک انصاف عمران خان دی جیہڑی بھین ہے علیمہ خان، انہاں نے مذاکرات دی گل بات کرن والیاں نوں واضح تے دو ٹوک موقف اختیار وی کیتا ہے اور آکھیا ہے، ایہہ گل بات انہاں نے انسداد دہشت گردی عدالت راولپنڈی دے باہر میڈیا نال جیہڑی اوہ کیتی ہے۔ علیمہ خان نے آکھیا کہ پارٹی دا جو وی لیڈر مذاکرات دی گل کردا ہے، اوہ نہ بانی پی ٹی I دی پارٹی دے نال ہے اور نہ ہی عمران خان دا ساتھی ہے۔ انہاں دے مطابق عمران خان نے سٹریٹ موومنٹ دا پیغام خیبر پختونخوا دی قیادت نوں دے دتا ہے، جس دا مطلب ایہہ ہے کہ پارٹی دی اصل سمت جیہڑی ہے اوہ احتجاج ہے اور عوامی دباؤ دی سیاست ہے، نہ کہ مفاہمت دی۔ علیمہ خان دے اس بیان نے پی ٹی I دے اندرونی اختلافات نوں اک واری فیر کافی حد تک نمایاں وی کیتا ہے۔ اک پاسے مفاہمت ہے، مذاکرات دی گل بات کرن والے رہنما نیں تے دوجے پاسے سٹریٹ موومنٹ، اوہدی گل بات ہو رہی ہے۔ ایہہ سخت موقف دے اتے قائم قیادت ہے۔ ایہہ جیہڑا ایہہ تضاد ہے، اس وقت ملکی سیاست نوں اک الجھن چ پائی پھردا ہے، جتھے اک ہی جماعت دے اندر مختلف مختلف بیانیے جیہڑے نیں نا اوہ بندے پئے نیں اور عوام جیہڑی ہے اوہ اک کنفیوژن دا شکار ہوندی پئی ہے۔ اچھا، دوسرے پاسے وزیر اعظم شہباز شریف نے اک واری فیر پاکستان تحریک انصاف نوں مذاکرات دی دعوت دتی ہے اور سیاسی ماحول دے وچ نسبتاً اک سنجیدگی پیدا کرن دی کوشش وی کیتی ہے۔ وفاقی کابینہ دے اجلاس توں نال جنہاں نے خطاب کیتا اور انہاں نے آکھیا کہ جی بانی پی ٹی I تے انہاں دے ساتھی خود مذاکرات دی گل بات کردے پئے نیں اور پہلے وی پی ٹی I قیادت نوں مذاکرات دی دعوت وی دے چکے نیں۔ وزیر اعظم نے ایہہ وی یاد دلایا کہ اسمبلی فلور دے اتے وی پی ٹی I نوں گل بات دی پیشکش کیتی اور ہن اک واری فیر مذاکرات دی دعوت وی دتی جاندی ہے۔ شہباز شریف نے اس گل دے اتے زور دتا کہ مذاکرات صرف اور صرف جائز مطالبات تے ہوئے گی۔ ٹھیک ہے، انہاں دا ایہہ کہنا ہے کہ مذاکرات دی آڑ دے وچ بلیک میلنگ اسیں قبول نہیں کرنی۔ وزیر اعظم دے مطابق ترقی تے خوشحالی واسطے سیاسی جماعتاں دے درمیان اک ہم آہنگی جیہڑی ہوندی ہے، اوہ کافی ناگزیر ہے۔ ملک نوں اگے لے کے چلنا چاہیدا ہے، معیشت نوں جیہڑا اوہ سنبھالنا وی ہیگا ہے اور عوام نوں وی کوئی سکھ دا ساہ دینا ہے۔ اور اس مقصد واسطے حکومت پاکستان جیہڑی ہیگی ہے، اوہ ہر ممکن اقدامات واسطے وی تیار ہے۔ اچھا، ہن اس ساری صورتحال دے وچ سیاسی مبصرین کی کہندے نیں؟ سیاسی مبصرین دے مطابق ایہہ گل ہے کہ اس وقت پاکستان اک نازک سیاسی دور توں لنگھدا پیا۔ اک پاسے معاشی دباؤ ہے، مہنگائی ہے، عوامی مشکلات نیں، تے دوجے پاسے سیاسی عدم استحکام نے نظام نوں بالکل ہی بیکار کر دتا ہے۔ ایداں دے وچ جمہوری ڈائیلاگ دیاں جیہڑیاں آوازاں نیں، اوہ اک امید دی کرن ضرور نیں، لیکن سوال ایہہ ہے کہ کی ایہہ آوازاں محض بیانات تک محدود رہن گیاں یا واقعی عملی شکل اختیار کرن گیاں؟ عوام وی ایسی سیاسی کشمکش توں تھک گئی ہے۔ سڑکاں دے اتے نکلن والے عام شہری ہون یا سوشل میڈیا دے اتے اظہار خیال کرن والے نوجوان، اک ہی سوال پچھدے نیں کہ کی سیاست اور جیہڑی ہیگی ہے، اوہ عوام دے مسائل کدوں حل کرے گی؟ کدوں سیاسی قیادت ذاتی تے جماعتی مفادات توں اتے آ کے ملک دے بارے تے سوچے گی؟ ماہرین دا ایہہ وی کہنا ہے کہ اگر سیاسی جماعتاں سنجیدگی نال مذاکرات دی میز دے اتے آ کے گل بات کرن تے نہ صرف سیاسی جیہڑی کشیدگی ہے اوہ گھٹ ہو سکدی ہے، بلکہ جمہوری عمل وی مضبوط ہو سکدا ہے، پارلیمنٹ وی فعال بنایا جا سکدا ہے۔ آئین دی بالادستی نوں یقینی بنانا اور ادارے دے درمیان توازن قائم کرنا اسی صورت چ ممکن ہے جدوں سیاست دے وچ برداشت اور مکالمے نوں فروغ دتا جاوے۔ اس وقت جیہڑا نا اوہ گیند ساری سیاسی قوتاں دے کورٹ دے وچ ہیگی ہے۔ اپوزیشن مفاہمت دی گل کردی پئی ہے، حکومت مذاکرات دی دعوت دیندی پئی ہے، لیکن عملی قدم چکنا باقی ہے۔ کی اس واری سیاستدان واقعی اک دوجے نوں معاف کرن گے؟ کی تلخ ماضی نوں پچھے چھڈ کے اک نویں سیاسی باب دا آغاز ہوئے گا؟ کی اک واری فیر بیانات دی گونج دے وچ اصل موقع ہتھوں نکل جائے گا؟ فی الحال منظرنامہ ایہی ہے کہ سیاسی کشیدگی اپنی جگہ تے موجود ہے، لیکن ایہدے نال نال ڈائیلاگ اور مفاہمت دیاں آوازاں وی پہلے توں زیادہ سنائی دیندیاں پئیاں نیں۔ ہن فیصلہ سیاستداناں دے ہتھ وچ ہے کہ اوہ اس موقع نوں اک تاریخ ساز بنان۔